سن دینا اللہ تعالیٰ سلامت رکھے ایک دفعہ محبت نال ٹھٹر کیا گو سبحان اللہ یار من لے نبی دے سونے یار من لے یار من لے نبی دے سونے یار من لے جنڑیاں سہی تو گھولن والے جنڑیاں سہی تو گھولن والے سارے خدمتگار من لے یار من لے نبی دے سونے یار من لے یار من لے نبی دے سونے یار سوئی تونی دین تو جائے کی دین سارے حالے اج تے نبی دے رلے جائے دی مزار ہوئے سوئی تونی دین تو جائے کی دین سارے حالے اج تے نبی دے رلے جائے دی مزار ہوئے او صدیق نباد نبی دے او صدیق نباد نبی دے امت دا سالار من لے یار من لے نبی دے سونے یار من لے یار من لے نبی دے سونے یار عرض کریے قبلہ اج سارے بھی حکمران ہیں جنہوں اپنے پیٹ دیے بکھا غریب مرد ہے تمر ونجے سادہ پیٹ سارا جائے آدھا ساما حکمران کی ہو جاوے موڑھا تے چاکے راشا گھر گھر ودا پوچھا دے ہاتھ نال خود پکا کے جو ہے آیا نو کھواوے موڑھا تے چاکے راشا گھر گھر ودا پوچھا دے ہاتھ نال خود پکا کے جو ہے آیا نو کھواوے پاک مر جائے حاکم سونے پاک مر جائے حاکم سونے اپنے تو سردار من لے یار من لے نبی دے سونے یار من لے یار من لے اور اج جڑا تو تے میں قرآن پڑھ دے آئے سینے لینے آئے نیکیاں کمائنے آئے سانو بڑا آسانی نال مل گئے آ قربان جاواں دی شان تو اے ہن ایک لانتی نے ہوں دی شان دے وچ گستاخی کیتی ہے لعنت دا حقدار ہے اللہ پاک نست و نابود فرماوے جو یہ ہو جے ظالمنو حضور دا او غلام ہے اگر یہ محنت نہ کریں دا آج تیرے تا سارے تک قرآن نہ پہنچا ہوئے بڑا قیمتی شہد ہونا چاہنا ہے انشاءاللہ ایمان تازہ اسی عثمان شانہ والا کتنا احسان کر گئے شکل کتاب دے وچ قرآن جو دان کر گئے عثمان شانہ والا کتنا احسان کر گئے شکل کتاب دے وچ قرآن جو دان کر گئے جے قرآن کو من دائتا جے قرآن کو من دائتا آپ دے کردار من لے یار من لے نبی دے سونے یار من لے یار من لے نبی دے سونے یار مدنی دا ویر جامی حق دی صدا علی ہے پیرا دا پیر مولا مشکل کشالی ہے جاگتے بیٹھا ہوگا سبحان اللہ ہاں مدنی دا ویر جامی حق دی صدا علی ہے پیرا دا پیر مولا مشکل کشالی ہے فاتح خیبر شیر جلی ہے فاتح خیبر شیر جلی ہے حیدر کرار من لے یار من لے نبی دے سونے یار من لے یار من لے نبی دے سونے یار